مہربانی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کہ ہنے تائیں بے جرم سزا کٹی اے، جیویں آکھیے اونج کر سٹیا اے، تاں وی ویکھ لے کاوش پھڑکے نہ، بھاویں تنگیاں مونج کر سٹیا اے۔ تے جیہڑا کم صیاد توں کر نہ سگیا، آئے میری بھنی ہوئی چونج کر سٹیا اے۔ جیں چیر کے لوہے دے پنجرے نوں، تیری قید نوں سنج کر سٹیا اے۔ اور ہک بندے ہک بندے نوں اتنا منگیا، ہک دیہاڑے پچھتیندا بیٹھا اے تے آہدا بیٹھا اے، دھیرے والیو، بڑا دل لائی، بڑا دل لائی، بڑا دل لائی، بڑا دل لائی، میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے دھو ویندے۔ ہن پچھتاوا سننا اے۔ آہدا اے پچھتینا کاوش قسم خدا دی، جے اوداں جذبات کھلو ویندے، جیویں تین منگیا اے، انجے بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو۔ بسم اللہ، مہربانی، بسم اللہ۔ بسم اللہ، میرے بھرا دا حکم آ گیا کہ بڑا دل لائی، میری مرضی دا، میرے نین جے روونا رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے۔ اور پچھتینا کاوش قسم خدا دی، جے اوداں جذبات کھلو ویندے، جیویں تین منگیا اے، انجے بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو ویندے۔ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ اساں زخم گھلینے آں رو پٹ کے، توں یار ڈکھا کے وگ وینا ایں۔ پچھے کے حال ہوندن، تین کے دسیے۔ جداں توں بندہ آ کے وگ وینا ایں، جھٹ آنا ایں کاوش جھٹ دے بدلے، ہر وار روا کے وگ وینا ایں۔ ہن میں اپنی حاضری نوں کلوز کرینا۔ جاوید راز صاحب موجود ہن، کسے the time ویسے وی حق کسے دا کھاونا ہی نہیں چاہیدا۔ تے ایہہ تاں میرا بھرا اے، میرا مان اے، میرا محسن اے۔ ہک شعر میں اسے بھرا دی نذر کریندا پیاں، ہک سبق دے طور تے۔ جاوید راز صاحب، ہک بندہ دریا والے پاسے اتنا رلیا، اتنا رلیا کہ اوہدے جسم وچ تکلیف دی شدت ختم، بے حس ہو گیا۔ ہک دیہاڑے سمیع بھائی ریت تے بیٹھا ہے نا، تے ہک مسافر کول، اس آکھیا، بڑے بڑے فقیر ڈٹھے ہن، نہیں، کوئی مسئلہ تاں ہے۔ او اوہدے نیڑے گیا۔ دھیر والیو، گل سنیا ہے۔ او اوہدے نیڑے گیا، اوہدے کولوں پچھیاس، یار، ہور میں تیرے کولوں کجھ وی نہیں، نہ کوئی لینی شے، نہ کوئی دینی، مینوں مسئلہ دس بھئی، اس حالت وچ تتی ریت تے۔ او آہدا بھئی خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ تہاڈی مرضی دی گل ہے، ہن بولو نہیں تاں۔ ہن ہک تاڑی بندی ہے، مارو، میں اگر شعر سنینا، بسم اللہ۔ اوہنوں آہدا ہے، خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ ہائی ہر کوئی سکدا کول میرے، او بختاں دا سرمایہ ہا۔ وت انج ہویا میری زندگی وچ، ہک پار دا واسی آیا ہا، جس کر کے وعدے ہاسیاں دے مین کاوش خون روایا ہا۔ بسم اللہ۔ اور او بندہ ٹردا ہے نا، تو ہک گل کریندا ہے، او بندے دی کنڈ نوں ویکھ کے آہدا ہے، اپنے سجن نوں آہدا ہے، خیال دے وچ آہدا ہے کہ بزدل کر سٹے ای سنگ رل کے، ہمتال آسے جداں توں کوئی نہ ہے۔ بزدل کر سٹیا ای سنگ رل کے، مہربانی۔ بزدل کر سٹیا ای سنگ رل کے، ہمتال آسے جداں توں کوئی نہ ہے۔ ہائے ہس ہسدے وسدے اے سارا جگ نال آسے جداں توں کوئی نہ ہے۔ اور تیتھوں پہلے کاوش سنگتاں دے جنجال آسے جداں توں کوئی نہ ہے۔ تیتھوں پہلے کاوش سنگتاں دے جنجال آسے جداں توں کوئی نہ ہے۔ پریشانیاں نال تاں بندی ہی نہ، خوشحال آسے جداں توں کوئی نہ ہے۔ بسم اللہ۔ اور دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ہے۔ اج تائیں سمجھا نہ سکیا تینوں، علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ مہربانی۔ اور راہگیر کٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ میری منزل وچ دریا حائل اے، محدود میں پتناں تائیں آں۔ اور تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، دیندا رو کے روز دعائیاں۔ توں رتاں کاوش بدل گیا ہے، میں رخ آئیاں۔ بسم اللہ، مہربانی۔ میں اپنی حاضری نوں کلوز کرینا۔ آخر تے ہک چھوٹی جہی نظم، اس توں بعد اجازت۔ میں اپنے بھرا جناب رانا انصر جھمڑ صاحب، بھائی داؤد، بھائی نعیم، بھائی نصر، ملک اسلام جوئیہ صاحب، بھائی فاروق بھائی، خصوصاً کرامت صابری صاحب، اور ہک نام مس ہو گیا ہے، ساڈے ضلع سرگودھا دا بہت بڑا سٹوڈیو، پنجاب سٹوڈیو دے پروپرائٹر بھائی رانا سبطین صاحب۔ میں حال اپنے دل دا سنیندا پیاں، کیویں رل گیاں اے دسیندا پیاں۔ شہر اس دے میں دل نوں ولاون گیاں، روندی اکھیاں نوں میں چپ کراون گیاں۔ ویدھیاں نال دل اس دے ول بھج پیا، ادے کیوں آیا او میتھے وج گج پیا۔ دل بوٹے توں امن دا پھل کھس گیا، انج ظلم ہویا او بے وجہ رس گیا۔ اوہدے در تے میں میلے وی لے کے گیوں، ونج کے ترلے کیتے، اوہدے پیریں پیوں۔ اس دلبر دی تانگھ اچ حال ہو گیا، لبھدیاں لبھدیاں پورا سال ہو گیا۔ بسم اللہ۔ اوہدے در تے میں میلے وی لے کے گیوں، ونج کے ترلے کیتے، اوہدے پیریں پیوں۔ اس دلبر دی تانگھ اچ حال ہو گیا، لبھدیاں لبھدیاں پورا سال ہو گیا۔ کسے پچھیا توں انج روز بھوندا ہیں کیوں؟ آئے ہے نا گلیاں چ آویں تاں روندا ہیں کیوں؟ کسے پچھیا توں انج روز بھوندا ہیں کیوں؟ آئے ہے نا گلیاں چ آویں تاں روندا ہیں کیوں؟ سکدی اکھ نال میں اوہدے دوں ویکھیا، اے دسا میرا کاوش تاں نوں ویکھیا؟ بسم اللہ، مہربانی اور مہربانی۔ آخر تے بھائی کرامت صابری دا حکم ہے، کیونکہ انہاں the channel ہے تے انہاں نوں ویڈیو چاہیدی ہے، انہاں واسطے۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ مشہوریاں دی سانوں چاہ کائی نہیں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ اور تیرا ذہن رئیس، اساں غربت دے، میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ بسم اللہ، مہربانی۔ پتہ نہیں، بسم اللہ سائیں، پتہ نہیں سدھراں دیاں اکھیاں چوں ہنجو رکنے ہی ہین کہ کوئی نہ۔ میرے بیٹا جاوید اقلیم، جاوید راز بھائی، ارشد بے لوث۔ پتہ نہیں سدھراں دیاں اکھیاں چوں ہنجو رکنے ہی ہین کہ کوئی نہ۔ انجے پھل چائی بیٹھاں سکھ میرے ویہڑے ڈھکنے ہی ہین کہ کوئی نہ۔ انہاں کاوش پاٹیاں لیراں وچ پھٹ لکنے ہی ہین کہ کوئی نہ۔ ناراض نصیبا اے تاں دس دکھ مکنے ہی ہین کہ کوئی نہ۔ بسم اللہ۔ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل میں دے چا۔ تیتھوں منگنا اے دل، رہساں لے کے دل، لیساں سارے ٹل، دل میں دے چا۔ اور ساڈا کاوش دل، تیرا اپنا دل، جویں دل لئی مل، دل میں دے چا۔ آیا زلفاں تے دل، ڈھٹھا اکھیاں تے دل، تیرے ہوٹھاں تھلے تل، دل میں دے چا۔ بسم اللہ، بھائی محبوب جوڑا صاحب، بسم اللہ، مہربانی۔ آخر تے کہ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، اے نویں دوہڑے ہن۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے آں۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے آں۔ ہاسے ڈھٹھے ہوئے پھل بے مقصد جئے، انہاں جتھ سٹیا اتھے سج گئے آں۔ انہاں جتھ سٹیا اتھے سج گئے آں۔ سٹاں جھل بے فیض زمانے توں، سکھ لگیاں راہن دا چج گئے آں۔ اگاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سجن بنا کے رج گئے آں۔ بسم اللہ۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا او خالی خانہ بھر ونجنا ہے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونجنا ہے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا ہے، کسے پھر ونجنا ہے۔ اے دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونجنا ہے، میں وی ٹر ونجنا ہے۔ جھلے دل دے نازک ایریاں تے، نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں ساہ وچ ساہ رہے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ دیرے وال آلیو، تہاڈے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ فی الحال اجازت منگدے آں، جے زندگی رہی تاں۔